نتوں پھریو سجن تے دشمن میرے، جدوں فیض اکٹھے ہوئے۔ چودھار اچ سنگت دی ہار اتے، دساں کی کی ٹھٹھے ہوئے۔ اور میرے دل کملے دے پاگل جذبے، ایہو سوچ کے مٹھے ہوئے۔ کسے صورت سر دا تاج نہ بندے، بندے اکھیں وچوں ڈھٹھے ہوئے۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تہانوں سلامت رکھے۔ وڑائچ صاحب، تسی حکم دیندے پئے تے میں نا اک ونڈ بڑی کرنا چاہنا۔ اوہ ایتھے ہن وی پاڑا خس ہوندا پیا، تاریخ گواہ ہے۔ مہر الطاف بھروانہ صاحب دی صدارت آہی، 21 فروری ماں بولی دیہاڑ، اکادمی ادبیات اسلام آباد۔ تے انجم سلیمی مہمان خصوصی آ، ناچیز تاں خیر اتھے ہی ہال وچ بیٹھا۔ میں اودوں ایہہ گل کیتی ہے تے اج مڑ کردا پیاں، چونکہ سرزمین چنیوٹ جھنگ، چونکہ دوہڑے دی سرزمین خصوصاً ہے، تے اک پاڑا ہو جاندا ہے قافیے دا۔ ایہہ بڑی سمجھن والی گل ہے سامعین، تسی ساڈے ورگے بیٹھے ہو کہ بھائی وڑائچ صاحب گل پئے کردے نیں، سماعت وچ وی فرق آ جاندا ہے۔ اک صوتی قافیہ ہے، نوید بھائی، صوتی قافیہ ہے۔ صوتی لحاظ کوئی نہیں شاعر حضرات کردے پئے۔ مثال دے طور تے بھئی کاف کتاب والا ہے یا کاف قینچی والا ہے، ٹھیک ہو گیا۔ میرے نزدیک میں ایہہ رعایت نہیں دیندا، اگر نہیں تگ تاں نہ چھیڑو، تے جے چھیڑیا تاں ہن اوہنوں اونج نبھاؤ جو اوندا حق ہے۔ کیونکہ کاف قینچی والا، نقطے والی کاف تے کاف ڈنڈے والی دا الگ الگ صوت ہے، الگ الگ ساؤنڈ ہے، اوہدے معنی الگ نیں۔ اسے طرح ہی میں اک کوشش کر کے شعراء دے واسطے سبق وی ہے تے نصیحت وی ہے۔ وڈے ہوون دی حیثیت نال نصیحت سمجھ لو، سبق ایہہ بھئی میں سنیندا پیاں، کوئی نقص ہووے تاں دس چھڈیا ہے۔ میں صوت دی ونڈ کردے ہوئے دو لائناں، دو دوہڑے اکے صوت دے میں سنانا چاہنا۔ تے ہجے نیں، ہک غین ہے تے ہک گھے گھوڑا ہے۔ ٹھیک ہو گیا۔ صوت ساؤنڈ ہک ہے۔ گھے بولنا نا، گھے، گھا، گھا، گھا۔ تاں اوہدے چ ایہہ نہیں پتا بھئی ایہہ غین نال ہے یا گھے نال ہے۔ گاف ہک ہی بنی گھے۔ ٹھیک ہو گیا۔ میں ونڈ کرنی ہے، تہاڈی انتہائی توجہ دا طالب ہاں۔ جے نہیں وی مڑ تاں اک واری ایہہ میرا سبق لازمی سن لو۔ میں شعر پڑھدا پیاں، میاں ندیم کمینہ صاحب، شوکت کھچی صاحب بیٹھے ہو نا، کہ ہاسے مخلص لہو پیا بالیا ہے سنگتاں دے فیض چراغ اچ۔ غین ہے، غین ہے جناب۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاسے مخلص لہو پیا بالیا اے سنگتاں دے فیض چراغ اچ، تاں وی بخت بہاراں ویکھنوں رہے سجنو دے اجڑے باغ اچ۔ تاں وی بخت بہاراں ویکھنوں رہے سجنو دے اجڑے باغ اچ۔ اور بدظنیاں انج دیاں حائل رہیاں ساڈے جذبیاں دے ابلاغ اچ۔ بدظنیاں انج دیاں حائل رہیاں۔ عمار نکل گیا۔ بدظنیاں انج دیاں حائل رہیاں ساڈے جذبیاں دے ابلاغ اچ۔ ساڈے چن وچوں داغ ڈھونڈیندا وتدا اے، سانوں چن دسدا اے جیندے داغ اچ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مہر عاقب دا حکم کہ میں مڑ شعر پیش کراں۔ سلامت رہو۔ ہاسے مخلص لہو پیا بالیا ہے سنگتاں دے فیض چراغ اچ۔ مینوں کاش اوہ شعر یاد آ جاندا کہ اسی وائرل نہیں تاں نج نہ ہوئیے، معیار دا سودا نہیں ہوندا۔ ٹھیک ہو گیا؟ ہاں، اسی وائرل نہیں تاں نہ پئے ہوئیے، معیار دا سودا نہیں ہوندا۔ اس طرح عرض کردا پیا کہ ہاسے مخلص لہو پیا بالیا ہے سنگتاں دے فیض چراغ اچ، تاں وی بخت بہاراں ویکھنوں رہے سجنو دے اجڑے باغ اچ۔ اور بدظنیاں انج دیاں حائل رہیاں ساڈے جذبیاں دے ابلاغ اچ۔ ساڈے چن وچوں داغ ڈھونڈیندا وتدا اے، سانوں چن دسدا اے جیندے داغ اچ۔ اور کیویں دسیے، کیویں دسیے کنج لتڑیندن جذبے اوندی بے تکیائی دی لاگ اچ۔ کیویں دسیے میاں صاحب، کیویں دسیے کنج لتڑیندن جذبے اوندی بے تکیائی دی لاگ اچ۔ بھٹھی وانگوں بلدا رہندا ہے میرا تن من پوہ تے ماہ اچ۔ بھٹھی وانگوں بلدا رہندا ہے میرا تن من پوہ تے ماہ اچ۔ حضور، ایہدا فن موجود آ بدلن دا۔ یار توجہ، ایہدا فن موجود آ بدلن دا۔ اس فیض کھڈاری گھاگھ اچ، اوئے اساں دردی سمجھ کے دکھ دسنا، اس گل گھت چھڈنی جھاگ اچ۔ بسم اللہ، بسم اللہ، سلامت رہو۔ اساں دردی سمجھ کے دکھ دسنا، اس گل گھت چھڈنی جھاگ اچ۔ اللہ تہانوں سلامت رکھے۔ کہ کدی گنیا ای، اک دو تن شعر ہور تے فیر انشاءاللہ اجازتاں۔ کہ کدی گنیا ای فیض گنیندے نن، بیلی دکھ سکھ ونڈن دے کان۔ میں مضامین، ربط اور قافیہ، ایتھے خصوصاً ایتھے وسیم سلام، ٹھیک ہو گیا؟ کدی گنیا ای فیض گنیندے نن، بیلی دکھ سکھ ونڈن دے کان اے۔ دینہہ رات تسلیاں دیندے ہن، میرے ساہ نال ہنڈن دے کان اے۔ تے اوہے اج میتھے انگل اٹھیندے وتدن، او میری ذات نوں بھنڈن دے کان اے۔ ساقی صاحب، جیہڑے پگڑیاں لاہ کے بھج پوندے ہن، میریاں جتیاں چھنڈن دے کان اے۔